کہ اکبر دے حوالے نہ چند گزارشات میں لمبا چوڑا خطاب نہیں کرنا چاہتا کیونکہ میرے تو بعد انشاءاللہ تعالی شیر پاکستان دا خطاب ہوئے گا۔ تو حضرت عزیزی صاحب نے کیا جی شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہ یہ تھوڑا مضمون ہے تسا بیان کرنا ہے۔ تو میں قرآن دی جس آیت نو پڑھے ہے نا یہ شان نزول تفسیر کبیر دے اندر امام رازی نے، روح المانی علامہ علوسی نے، اس طرح مختلف تفاسیر دیاں، بلکہ تفسیر ابن کثیر دے اندر امام ابن کثیر نے، تمام محدثین نے لکھیا ہے کہ یہودیاں دا ایک مدرسہ ہے، او دے اندر یہودی عالم دین جڑا ہے وہ واز کر رہا ہے، تو وہ اپنی تقریر دے اندر یہ بات کہہ رہا ہے کہ مسلماناں دا رب فقیر ہے تے اسی غنی ہاں، معاذ اللہ استغفر اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس مدرسے دے اگوں دی گزر رہے نے۔ یہ گل جڑی جدوں یہودی عالم دین نے کہہ رہا سی نا کہ مسلماناں دا رب فقیر ہے اسی غنی ہاں، یہ گل حضرت ابو بکر صدیق دے کان دے اندر پی گئی۔ حضرت ابو بکر صدیق بڑے دلیر بہادر شجاع آدمی سن، کلم کلے ہی سن تے جا وڑے انہاں یہودیاں دے مدرسے دے اندر تے جا کے نا یہودی عالم دین نو دے منہ تے تھپڑ ماریا کہ تو کی بکواس کر رہے ہیں۔ جدوں تھپڑ ماریا کم ود گیا، یہودی کٹھے ہو کے آمینہ دے لال کو آ گئے، جی ابو بکر نے زیادتی کیتی ہے، ساڈے عالم دین دے منہ تے تھپڑ مارے ہے۔ آقا علیہ السلام نے ابو بکر صدیق نو بلایا کہ ابو بکر تھپڑ کیوں مارے ہے؟ فرمایا اللہ دے رسول ہے گل ہے یہ عالم دین انہاں دا کہہ رہا سی مسلماناں دا رب فقیر ہے اسی غنی ہاں، تے مینوں غصہ آیا، میری ایمان دی غیرت نے گوارا نہ کیتا تے میں دے منہ تے تھپڑ مار دیتا ہے۔ تو نبی علیہ السلام فرماندے نے صدیق کوئی گواہ ہے ہی؟ فرمایا اللہ رسول گواہ تے کوئی نہیں، میں کلا ہی سا۔ یہودی مکر گئے، اس بات تو منحرف ہو گئے، کہنے لگے ساڈے عالم دین نے گل کہی نہیں۔ ہن آقا فرماندے نے ابو بکر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا تے یا پھر اپنا کوئی گواہ پیش کر، یا تھپڑ کھان واسطے تیار ہو جاؤ صدیق یا گواہ پیش کر۔ ہن گواہی دین والا کوئی نہیں تے عرشاں دے رب نو جلال آیا۔ ذرا توجہ فرمائیے، جدوں اما عائشہ تے الزام لگا ہے نا، ذرا غور کرو، حضرت یوسف تے الزام لگا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے، حضرت جریج تے الزام لگا ہے تے دودھ پیندا بچہ بولے ہے، اما جی مریم تے جدوں الزام آیا تے دودھ پیندا بچہ بولے ہے، تے جدوں تیری میری ماں اما عائشہ تے الزام لگا ہے عرش تو رب سچا بولے ہے۔ اور صدیق تے بھی جدوں الزام عائد ہویا ہے تے عرشاں تو رب نے گواہی دیتی۔ فرمایا جبریل جاؤ میرے محبوب نو جا کے کہہ دیو اگر اینا دا صدیق دا گواہ زمین تے نہیں عرش بری تے رب تے ہے نا کہ نہیں۔ اور گواہی کون دے رہا ہے؟ اونچی بولو، اجے نہیں آواز آئی، کون دے رہا ہے؟ فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء سنکتب ما قالوا وقتلہم الانبیاء بغیر حق ونقول ذوقوا عذاب الحریق۔ فرمایا جتھے گل بڑی اہم ہوئے اتھے لقد آوندا ہے، لام تاکید دے تے قد تحقیق دے، عربی گرامر دی روح نا، جتھے بھی گل اہم ہوئے کتے اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
کتے اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فتحا قریبا کہتے اللہ فرماتے ہیں لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ اتھے اللہ فرماتے ہیں لَقَدْ سَمِعَ اللَّهُ قَوْلَ الَّذِينَ قَالُوا إِنَّ اللَّهَ فَقِيرٌ وَنَحْنُ أَغْنِيَاءُ میرے محبوبہ جدو انہاں یہودیاں نے بکواس کی تھی یہ فرمایا اے صدیق دا گواہ تے زمین تے کوئی نہیں آسا اس یہودی دی بات نو عرش بری تے سن لے آئے میں عرشاں دا رب گواہی دینا پیا میرا صدیق سچا یہودی جھوٹے نے تے نالے صدیق دی گواہی رحمان نہ دے تے صداقت فرق ہوندا ہے اور صدیق کیا کنو جاندا ہے اور پتا جے صدیق دا معنی کی ہے سچا نہیں صادق دا معنی سچا ہے صدیق انہوں کہندے نے جڑا کردار دا بھی سچا ہوئے گفتار دا بھی سچا ہوئے اور ترجمہ قرآن دے وچوں نبی یوسف نو جدوں پیغام گیا جیل خواباں دی تعبیر دسی انہاں کہا جناب تھوڑا رہائی دا پیغام آ گیا باہر کہنے لگے میں نہیں آنا نبی یوسف جب تک کو مصر دیاں عورتاں اس بات دی گواہی نہیں دین گیاں کہ یوسف سچا ہے تے مصر دیاں عورتاں نے کی کیا یوسف ایوہ الصدیق یوسف کردار دا بھی سچا ہے تے اونچی بولو تے جدوں ابراہیم نبی دیاں واریاں آئیاں وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا ہن صحیح بخاری کڈ لے تے باب فضائل ابو بکر کڈ لے تے او دے حاشیے دے اندر مولانا داؤد راس نے ایک روایت آندی ہے کمال کر چھڈی ہے آ نہ میں تینوں ترجمہ دس دیاں صدیق دا حضرت ابو قحافہ اجے مسلمان نہیں ہوئے تے ابو بکر نو نال لے جاندے نے اس طرح بتاں دا واڑا جدے اندر ابو قحافہ دے بت پے نے آندے نے پتر ابو بکر اینا بتاں دی تو پوجا کر اینا بتاں دی پوجا کر تے میں جانوراں واسطے چارہ لے کے آیا ابو بکر معبد خانے چ وڑ گئے جڑا باپ دا سی سامنے بت نے تے اگے کھیراں تے حلوے پے نے تے آندے نے الا تاکلون کھاندے کیوں نہیں تے ہن اج کل دا مولوی ہوندا اونے کھا کے کہنا ہی نہ تے انہاں دا ہی لگنا بول دے نہیں اس طرح ہی ہے نا بھی نہ تے انہاں دا ہی لگنا لیکن ابو بکر آندے نے تسی کھاندے کیوں نہیں اگوں نہیں بول دے ابو بکر آندے نے میرے کپڑے پھٹے نے مینوں کپڑے کیوں نہیں دیندے اگوں آندے نے ابو بکر مینوں بھوک لگی ہے روٹی تے کھوا دیو پھر بھی نہیں بول دے میرے صدیق نو غصہ ہوندا ہے کسے بت دی پھڑ کے تہن مروڑ دتی ہے کسے دا بازو توڑ دیتا ہے کسے دی لت توڑ دیتی ہے جدوں بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں کام وہی کیتا جڑا ابراہیم نے کیتا سی اللہ اکبر باروں باپ آؤندا تے اگے ویندا ہے اللہ اکبر کبیرہ سارے بت دھرنے دے اندر پے نے دھرنا تھانوں پتہ ہے نا ہاں جی ختم ہو گیا لو دھرنا ختم ہو گیا اوے کیڑی پرچی لین دی سارے بت پے نے اللہ اکبر کبیرہ
سارے بت پے نے ابو قحافہ آندے نے ابو بکر ہے کی نہر مارے آئی تے ابو بکر اگوں بڑا سونا جواب دیندے نے آندے نے ابا جی انہاں دے سامنے تساں ساریاں چیزاں رکھیاں تے میں کیا تسی کھاندے نہیں انہاں جواب نہیں دیتا انہاں نوں میں کیا کپڑے دیو انہاں پھر بھی جواب نہیں دیتا انہاں نوں میں کیا میں بھکھا روٹی دے دیو پھر بھی نہیں بولے تے مینوں غصہ آیا ابا جی میں انہاں نوں ماریا ہن انہاں نوں کہو مینوں مارن تے باپ آندا پترے بڑے بھلے مانس نے کسے نوں کچھ آندے ہی نہیں اے شریف بڑے نے تے باپ ابو قحافہ نوں غصہ ہوندا ہے تے پھڑ کے گھر لے گئے لاہوریو جڑی میں گل تھانوں دسنا چاہنا وا اپنی بیوی ام خیر نوں جا کے آندے نے اے تیرے پتر ابو بکر نے ویکھ کی نیر ماریا اے کی کیتا ہے بتاں دیاں لتاں باواں توڑ دتیاں نے ام خیر نے کہا وے ابو قحافہ ہونی سمجھ جا جڑے اپنیاں توڑا بیٹھے نے انہاں ساڈیاں کی جوڑنیاں نے ہونی سمجھ جانا ابو قحافہ نوں ام خیر کی آندیاں نے حدیث دے سینے چ الفاظ محفوظ نے آندیاں نے ابو قحافہ ابو بکر نو کچھ نہ کہیں جس دن ابو بکر نے پیدا ہونا سی منو آواز آئی سی ام خیر تینو میں اج بیٹا لگا وا دین جدا نا عرشہ تے صدیق رکھ دیتا ہے فرشہ تے عتیق رکھ دیتا ہے اور مستدرک حاکم دی روایت نوٹ کیجئے راوی حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے لوگوں صرف زمین والے ہی صدیق نو صدیق نہیں کہندے عرش مولا دے فرشتے بھی صدیق آندے نے صدیق و شخصیت رضی اللہ تعالی اچھی کہہ دیو اور ابو بکر و شخصیت جدوں نبی نے 22 مرتبہ جنتی آکھیا زبان نبوت چو کنی دفعہ جنتی آکھیا اور آقا نے فرمائے سب تو پہلے مکے دے اندر جدو میرے محبوب نو کسے نہیں منیا وہ تو منیا تے ابو بکر نے منیا اور آپ نے کی فرمایا سب تو پہلے استاد جی کلمہ ابو بکر نے پڑھے آقا نے کی فرمایا سی ابو بکر سب تو پہلے کلمہ تو پڑھیا ہے قیامت تک جننے لوگ کلمہ پڑھن گے تینو برابر دا ثواب ملتا رہے گا برابر دا ثواب اور آپ نے فرمایا کہ صدیق تیرا ایمان ایک پلڑے اور پوری کائنات دا ایمان دجے پلڑے پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا او ابو بکر رضی اللہ تعالی اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ آج صدیق دے بارے چ بکواس اور خلیفہ بلا فصل حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو کیا جے سن لو علی دی شان کٹانا مقصود نہیں میں تے 1.5 گھنٹہ اگلے دن حضرت علی تے جمعہ پڑھایا شان علی بیان کی تھی من احب علی فقد احبنی ومن احبنی فقد احب اللہ ومن ابغض علی فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ عز وجل جنہیں علی نہ محبت کی تھی انہیں میں محمد نہ محبت کی تھی جنہیں علی نہ بغض رکھیا انہیں میں محمد نہ بغض رکھیا اور جنہیں میرے نہ بغض رکھیا انہیں اللہ نہ بغض رکھیا من سب علی فقد سبانی من آزا علی فقد آزانی فرمایا علی تیری محبت جدے دل دے اندر نہیں ہو بندہ منافق ہے جدے دل چ تیرا پیار ہے وہ بندہ مومن ہے آؤ میں اس کانفرنس کے اندر بے بانگے دوہل اعلان کرنا علی جنتی ہے فاطمہ جنتی ہے حسن جنتی ہے حسین جنتی ہے عباس جنتی ہے اور تمہیں تے کہنا ابو بکر جنتی ہے لڑائی نہ مک جائے کیوں قاری صاحب تمہیں تے کہنا ابو بکر جنتی ہے تمہیں تے کہہ عمر جنتی ہے عثمان جنتی ہے عائشہ جنتی ہے تو کیوں نہیں کہندا تیری زبان تے چھالے ہوئے نے اور علی ابو بکر و عمر نہ اتنا بغض سنو علی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے علی دی جتی میرے سر دی پاک گئے خلیفہ بلا فصل ماننے والو میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر ہی فیصلہ کیتا ہے پیغمبر دی زندگی دے اندر
17 نمازاں نبی دے مسلے تے پڑھان والا ابو بکر. او کون ہے بولو؟ ابو بکر. کنیاں نمازاں پڑھائیاں؟ کنیاں؟ 17. اور حیران ہو جاؤ وہابیو، دیوبندیو، سنیو، حیران ہو جاؤ. میں تعظیماً بات کر رہا، معاذ اللہ الیاذ باللہ توہین نہیں کر رہا. حضرت علی دی بھی کوئی نبی دی زندگی دی نماز ثابت کرو نا کہ نبی دی زندگی چ علی نے نبی دے مسلے تے نماز پڑھائی ہوئے. کوئی ایک نماز لے آؤ، کوئی لے آؤ تے صحیح. میرے پیغمبر جدوں بھی بیمار ہوئے، مرو ابا بکر فلیصلی بالناس، میرے ابو بکر نو کہو نماز پڑھائے. حدیث صحیح البخاری دی. آقا نے کیا اما عائشہ کی فرما دیا نے، ابو دی طبیعت بڑی نرم ہے، عمر نو کہہ دیو نا تھوڑے مسلے تے کھلوتا نہیں جائے گا. آقا فرمانی عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ نہیں، ابو بکر نو کہو. اما پھر فرما دیا نے عمر نو کہو. آقا پھر تیسری دفعہ نے مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ پھر فرما دیا نے عمر نو کہو. آقا فرما دے نے عائشہ میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے، میرے رب نو میرے مسلے تے صدیق تو علاوہ دوجا وارا ہی نہیں کہتا. میں نہیں کہہ رہا، عرش دا رب ڈائریکٹ کہہ رہا. اٹھاؤ سنن نبی داؤد کتاب السنہ حدیث نمبر 4660 اور 61 حوالہ نوٹ کیجئے. اور ایڈی وڈی دلیل خدا دی قسم ساری زندگی کسے کالے منہ ادلے تے متھے تے لکھ کے لا دے، تڑف تڑف کے مر جائے گا، اس حدیث دا انکار نہیں کرے گا. جاؤ. نبی علیہ السلام بیمار ہوئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام میرے بلال نے اذان کہی ہے. اذان کہن تو بعد جیڑی پتی مسے نبوی چ کھل دی ہے او دے نال منہ لگا کے میرے بلال فرماندے نے الصلاۃ الصلاۃ یا رسول اللہ، محبوب جی نماز دا ٹائم ہو گیا ہے، نماز پڑھاؤ نان کے. آقا فرماندے نے بلال میری طبیعت ٹھیک نہیں، میرے کو اٹھیا نہیں جائے گا، میرے کو آیا نہیں جائے گا، کسے صحابی نو کہہ دیو نماز پڑھائے. بلال نے مسجد نبوی دے اندر نظر ماری، کوئی بھی نظر نہیں آیا، ابو بکر نظر نہیں آئے. میرے بلال نے عمر نو مسلے تے کھلار دیتا ہے، تکبیر ہو جاندی ہے، اللہ اکبر کبیرہ. حضرت عمر نے کہا اللہ اکبر. عمر دا طبی طور تے آواز اچھا ہے، عمر آستہ بھی بول دے سر آواز پھر بھی اچھا ہوندا سی، نال حجرے دے اندر آواز جاندی ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اللہ اکبر دی میرے پیغمبر دا چہرہ سرخ ہو گیا غصے نا. آقا اٹھے نے تے جیڑی پتی مسے نبوی چ کھول دی ہے او دے نا منہ لگا کے میرے پیغمبر فرماندے نے لا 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 نہیں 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 اینا صدیق، اینا صدیق، میرا صدیق کتھے وے؟ نماز ہو رہی ہے، جواب نہیں آیا. نماز مکمل ہو گئی، ابو بکر بھی آ گئے. صحابہ نے سارا واقعہ ابو بکر نو سنایا ہے. ابو بکر سارا واقعہ سن کے حجرہ عائشہ جاندے نے. آقا فرماتے نے ابن ابی قحافہ کتے گئے سو؟ اللہ دے رسول مدینے تو باہر کسے کم واسطے گیا سا. فرمایا نماز پڑھی نہیں، اللہ دے رسول نماز نہیں پڑھی. فرمایا جاؤ صحابہ نو کٹھا کر لو، نماز دوبارہ پڑھا دیو. نماز دوبارہ پڑھا دیو. ابو بکر آندے نے سونے نماز تے ہو گئی ہے، عمر نے پڑھا دیتی ہے. فرمایا صدیق مینوں بھی پتہ ہے عمر نے نماز پڑھائی ہے، لیکن تسی دوبارہ پڑھاؤ، تھوڑی فرضی ہو جائے گی، انہاں دی نفلی ہو جائے گی. فرمایا کیوں؟ آن والی امت نو دسنا چاہنا میرے تو بعد میرے مسلے دا وارث میرا صدیق ہے. جدو آخری نماز جگاں دے پیر نے زور دی نماز پڑھائی ہے، آقا علیہ السلام بیمار نے، اس طرح حضرت علی دے کندیاں تے، حضرت عباس حضرت فضل دے کندیاں تے میرے پیغمبر نے ایویں دوویں ہاتھ رکھے نے تے پیر زمین تے کسیٹ رہے نے. ابو بکر اگے نماز پڑھا رہے نے. آقا علیہ السلام جدو پہنچے قریب، ابو بکر پیچھے ہو گئے، آقا مسلے تے اگے ہو گئے. ہن میرے پیغمبر ابو بکر نو نماز پڑھا رہے نے، ابو بکر سارے صحابہ نو پڑھا رہے نے. میرے نبی نے اج تو 1400 سال پہلے میرے پیغمبر نے آخری نماز پڑھا کے دس دیتا ہے اوے لوگوں میرے تو بعد میں ابو بکر دا امام ہاں، ابو بکر تھوڑے ساریاں دا امام ہے.
خلیفہ بلا فصل دا فیصلہ تے ادو ہی ہو گیا، ادو ہی ہو۔ تو اج کہن دیا خلیفہ بلا فصل حضرت علی نے۔ اٹھاؤ کتاب حیات القلوب ملا باقر مجلسی دی، اٹھاؤ کتاب تاریخ یعقوبی، اٹھاؤ کتاب کشف الغمہ فی معرفت الائمہ، اٹھا کتاب نہج البلاغہ، اٹھا کتاب الارشاد شیخ مفید دی، اٹھا کشف الغمہ، تمام کتاباں چ لکھیا ہے جدو حضرت ابو بکر خلیفہ بنے، حضرت علی ننگے پیری چل کے آئے، سب تو پہلے ابو بکر دے ہاتھ تے بیعت کیتی ہے تے علی نے کیتی ہے۔ سب تو پہلے حضرت ابو بکر نو خلیفہ بلا فضل منیا تے حضرت علی نے منیا۔ وہ بولو کنے منیا؟ وہ بولو کنے منیا؟ حضرت علی۔ اور 2.5 سال تک نمازہ پڑھ کے دسے کہ خلیفہ بلا فصل ابو بکر صدیق ہے رضی اللہ تعالی۔ اور حضرت فاطمہ دا جنازہ جدو مسجد نبوی چ آیا، علی نے نظر ماری ابو بکر کتنے نے؟ ہائے ہائے ہائے، ابو بکر پیچھے کھڑے نے، فرمایا اگے آؤ، اگے تشریف لے آئے، فرمایا جنازہ پڑھاؤ۔ ابو بکر آندے نے نہیں علی، بیوی تیری ہے، بیٹی نبی دی ہے، تیرا زیادہ حق ہے۔ فرمایا ابو بکر بڑا دل کردا ہے لیکن نبی دی حدیث کان چ گردش کر رہی ہے، جس امت چ ابو بکر موجود ہوئے کوئی دوجا مصلی تے نہیں کھلو سکدا۔ جنازہ کنے پڑھایا؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے۔ علی نے پیچھے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، عباس نے پڑھیا، عباس نے پڑھیا اور پڑھ کے دسیا کہ خلیفہ بلا فصل کون ہے؟ اور بول دے نہیں تسی ٹھلے بڑے ہو، کون ہے؟ آج جاندا ہے حضرت علی دا اختلاف، بھائی حضرت علی دا اختلاف سی چیف جسٹس مکے چ کون سی؟ قاضی القضاء کون سی؟ حضرت علی قاضی القضاء ہے۔ حضرت ابو بکر دے دور چ 2.5 سال تک، پھر قاضی القضاء عمر دے دور چ رہے 10 سال تک، پھر عثمان دے دور چ رہے 12 سال تک۔ اگر اختلاف سی پھر عہدہ کیوں قبول کی تھا؟ بولیے۔ اگر انہاں نہ دشمنی سی تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بیٹیاں دے نام ابو بکر دے نام تے کیوں رکھے؟ فاطمہ دے فوت ہون تو بعد شادی کی تھی، فاطمہ دی زندگی دوسری شادی نہیں کی تھی، بیٹا پیدا ہویا دا نام محمد رکھیا، پھر بیٹا پیدا ہویا علی دا نام فرمایا محمد تو بعد روئے زمین تے عظمت دا مالک ہے تے ابو بکر ہی ہے۔ دوسرے بیٹے دا نام کی رکھیا؟ ابو بکر۔ پھر تیسرا بیٹا پیدا، او دا نام کی رکھیا؟ عمر۔ چوتھا بیٹا عثمان، پنجواں بیٹا عباس۔ پوچھن والے پوچھے علی چاچا پیچھے بیگانے اگے؟ حضرت علی آندے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو کیویں پیچھے کر سکدا ہے؟ کس طرح پیچھے کر؟ حضرت حسن دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر، دوسرا بیٹا فرمایا عمر، تیسرا بیٹا عثمان، حسین دے کر بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر۔ پتر حضرت حسین کہنے لگے ابا جی بھتیجے دا نام ہی ابو بکر، بھائی دا نام ہی ابو بکر تے بیٹے دا نام ہی ابو بکر۔ ہائے حضرت علی کی آندے نے حسین علی چاہندا ہے جس گھر چ پتر تیرا باپ علی داخل ہوئے اگے ابو بکر کھیلدا نظر آئے۔ تو نہ دشمنی سی۔ اور کربلا دے میدان سب تو پہلے جنہیں جان دیتی وہ ابو بکر بن علی سی، پھر جنہیں جان شہید ہوئے وہ عمر بن علی، عثمان بن علی، ابو بکر بن حسین، عمر بن حسین، عثمان بن حسین، ابو بکر بن حسن، عمر بن حسن، عثمان بن حسن۔ پہلے 9 شہداء دا ذکر کر دے شہداء کربلا دا، وہ پہلے 9 شہداء دا ذکر کیوں نہیں کر دے ابو بکر و عمر نے؟ اور علی اکبر علی اصغر سن دیو اکثر ذاکران دے کولوں، جاؤ ملا باقر مجلسی دی حیات القلوب پڑھو، وہ آندہ علی اکبر تو مراد ابو بکر ہے، علی اصغر تو مراد عمر ہے۔ جاؤ جا کے کتاباں پڑھو۔ کائنات دے اندر صدیق جیسا وفادار نہ آنا نہ آئے گا۔ آخری بات سن لو، میرے پیغمبر دی زندگی دے 2 سفر نے، ایک معراج دا تے ایک ہجرت دا، تاریخی، باقی سفر بے بان ہے۔ معراج دے سفر دا ساتھی جبریل بنے ہیں،
تے ہجرت دے سفر دا ساتھی صدیق بنے. جبریل نے کیا اللہ تیرے نبی نو کنیا تے اٹھا کے لیا. جبریل دا 600 پارے. فرمایا جبریل تیرے چ نہیں ہمت جرت نہیں, تو نبوت دا وزن کنیا دے چک لے. اے ہمت تے طاقت دیتی ہے عائشہ دے باپ صدیق نو دیتی ہے. جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڈ گیا. ابو بکر آندے نے سونیا جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا تیرا ساتھ نہ چھڑدا. جدوں ہجرت دے سفر دی واری آئی آقا فرماندے نے اللہ ہن ساتھی چاہیدا ہے, سفر بڑا پرکٹھن ہے. فرمایا محبوبہ میرا اج دے سفر دا ساتھی تیرے دروازے تے چل کے آیا ہے, تے ہجرت دے سفر دے ساتھی دے گھر تساں آپ چل کے جانا ہے. وہ چل کے آیا ہے تساں او دے گھر آپ چل کے جانا ہے. فرمایا علی میری چار پئی تے سو جا, مکے والیاں دیاں امانتاں واپس کر کے آئی, میرے بستر تے سو جا. ایک آندا جی بستر نبی دا اتے علی ستا علی پاک. میں کیا نبی دے بستر تے علی نہ وی سوئے علی تاں وی پاک. میں تے علی دا نام لے رہا باوجود ہو گیا. تو بھنگ تے چرس پی کے آنے علی علی کرنا ہے. تو میں قیامت دے دن حضرت علی کہن گے استاد جی اللہ نو یا اللہ بھنگیاں چرسیاں دا ٹبر سارا میرے واسطے رکھیا ہے کہ تینوں اللہ جی تھانوں کو میرے واسطے سارا ہی ٹبر لبیا سی جڑے فٹ پاساں دے پئے ہوندے نے. علی ہم تیرے ہیں جہنم کے لیے. بھابی بندے دا پتر نہ ہوئے بھابی بتھیرے ہاں کھچ دی کھچ نہ ہوئے ول کھچو کچو چن ول کھچو. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بستر نبی دے اتے علی ستے نے. آندا علی پا کے. میں کیا بالکل پا کے. کیوں اے جی بستر پا کے. میں بستر کیوں پا کے اتے نبی ستا ہے. جس بستر تے نبی سو جائے بستر پاک, اتے علی سو جائے علی پاک, تے جدی گوچ بستر والا خود سو جائے. بولو تے صحیح کی ہو گیا جے. وہ پاک نہیں, وہ دنوں وڈا پاک کیڑا ہے جدے بستر تے ستا ہے وہ علی نو پاک مننا ہے, تے ابو بکر نو پاک کیوں نہیں آندا. ادھر تے نیند آ گئی بستر نبی دا سی, ادھر تے نیندر بھی نہیں آئی. بول دے نہیں. پھر صدقے جاواں صدیق تیرے گھرانے تو نبی دنیا دے سفر چ جائے گود صدیق دی ہوئے, تے آخرت دے سفر چ جائے گود صدیقہ دی ہوئے. ہائے ہائے. اما عائشہ واسطے جبریل آسمان تو سلام لے کے آئے, تے ابو بکر واسطے بھی عرش تو جبریل سلام لے کے آئے. کتنا کرانا پیارا ہے. ابو بکر دا دروازہ کھڑکایا. کون؟ میں محمد صلی اللہ علیہ وسلم. آقا اندر آؤ. اگلی گل بڑی کمال دی. ابو بکر علیحدہ ہو, میں تھوڑے نال کوئی گل کرنا چاہتا. استاد جی پھر ابو بکر نے جڑا جواب دیتا نا, کہن لگے سونیا محبوب جی میرے بچیاں چ بہ کے گل کرو, یہ مر جان گے تیرا راز آؤٹ نہیں کرن گے. نبی دا صدیق دا پورا کرانا ہی نبی دا ہم راز پورا کرانا ہی. اور لوگوں سن لو, ہجرت دے دن کوئی ایسی چیز لیاؤ جڑی صدیق دی نبی دے کول نہ ہوئے. کوئی ایسی چیز لیاؤ جس سواری تے آقا سوار ہوئے, وہ اٹھنی بھی ابو بکر دی. ہائے ہائے. 3 دن تک غار چ دودھ جاندا رہا ابو بکر دیاں بکریاں دا. اس مہار پھڑن والے اس اونٹنی دی ابو بکر دے 2 غلام عبداللہ بن عریقت عامر بن فہیرہ. اور سامانے سفر جس چادر چ بنیا وہ چادر بھی صدیق دی. اما عائشہ صدیقہ دے سر دی چادر جدے پورا سامانے سفر بنے. کوئی ایسی چیز تے لے آؤ ہجرت دے دن جیڑی آقا علیہ السلام کو صدیق دی نہ ہوئے. اور جدو آقا نے آرام کرنا سی پھر گود بھی صدیق دی. یفتح القرآن فی الرحل. امام ابن حجر مکی آندے نے ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلیا, جویں ریل چ قرآن کھلیا. ریل ابو بکر دی گود ہے, قرآن میرے محبوب دا سارے. ہائے ہائے. اور پھر نیند آ گئی, جگایا نہیں. ادھروں کالا ناگ ڈنگ ماریا. کالے نو ادوں دے نبی تے صدیق کٹھے وارا کھاندے تے اج بھی نہیں کٹھے وارا کھاندے. پٹ پٹ کے مر چلے پر نبی دے حجرے جو نہیں نکلنا.
قرآن کہندا جڑے حضرت نوح دی کشتی سوار ہو گئے وہ جنتی نے، جڑے نوح دی کشتی سوار ہو گئے وہ جنتی، تے جڑے نبی دے روزے ہی سو گئے وہ جنتی نے۔ وہ بولو تے صحیح، آقا فرماندے نے ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ، لوگو میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی چو پیدا ہوئے ہاں، وفیہا ندفن ایک کوئی مٹی چو دفن ہووان گے، ایک کوئی مٹی چو اٹھائے جاوان گے۔ وہ مٹی کتھوں لئی ہے؟ ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ ابو بکر و عمر پیدا بھی جنت چو ہوئے، زندگی بھی جنت گزاری ہے، اج مر کے بھی جنت دے وچ نے۔ سن لو او حجرہ میرے پیغمبر اما عائشہ دا جدوں میرے آقا زندہ سن ادوں بھی فرشتے اتوں رحمتاں لے کے نازل ہوندے سن۔ اج آقا دنیا تو چلے گئے نے، قیامت تک فرشتے رحمتاں لے کے نازل ہوندے رہن گے۔ ابو بکر و عمر دی مٹی کتھوں لئی؟ جنت چوں۔ تے علامہ احسان دی مٹی کتھوں لئی؟ او بولو تے صحیح، وہ بھی جنت چوں وہی پہ پہنچی، خاک جہاں کا خمیر تھا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی قبر 35 ہجری چ بنی ہے۔ 35 ہجری تو لگ کے حضرت علامہ شہید تک رب نے اس جگہ تے دجا بندہ دفن نہیں ہون دیتا۔ اجے بھی آندے ہو بھابی گستاخ نے، میں جڑے گستاخ نے انہاں زندہ دے داخلے بند نے، تے جیڑا نبی دا مؤدب ہوئے مر کے بھی جنت البقیع جاندا ہے۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، شان صحابہ، عظمت صحابہ، شہید عالم اسلام علامہ احسان الہی صحیح۔ اور نہ گلا کریا کرو مسلک اہل حدیث دے بارے دے اندر۔ میں تے اس جمعے چ کیا سی، میں کیا کئی ہے مولوی ایویں نکیاں نکیاں گلاں تو ڈاواں ڈول ہو جاندے نے۔ میں کیا تینوں مسلک اہل حدیث دی صداقت دا پتہ نہیں؟ اگر جائز ہوندا تے میں مرن تو بعد اپنے بچیاں نو کہندا میرے کفن تے لفظ اہل حدیث لکھ دیو۔ تانوں پتہ ہی نہیں مسلک اہل حدیث کی چیز، تساں کی سمجھیا؟ نکیاں نکیاں گلاں تو مسلک اہل حدیث چھڈنا، رب کبریا دی قسم کھا کے کہنا یوسف سروری دا قیمہ بھی کر دے، اے قیمے جو آواز آئے گی مسلک اہل حدیث دی صداقت دی آئے گی، رب دے قرآن دی آئے گی، محمد دے فرمان دی آئے گی۔ میرے استاد محترم